بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی سلمان، 2 منٹ۔ مشاعرے دا ماحول وی نہیں۔ ساڈے پیارے بھائی سنگر تہاڈے سامنے موجود ہن۔ بھائی مشتاق دا بے پناہ حکم، ٹوٹل چار دوہڑیاں دی حاضری ہے۔ بھائی حمزہ نائچ صاحب، بھائی سلمان صابری صاحب، بھائی حمزہ نائچ صاحب دا حکم ہک دوہڑے دا کہ بے مقصد کہیں دیاں کدے نہیں سنیاں، لجدار دی رکھدے لاجاں۔ چک نخرے ای طاہر تاں ہور کدائیں ونج، اسی خود نخریلے ای رج آں۔ واہ واہ۔ اور سانوں سنگت دے رول اصول نہ دس، تیتھوں ڈھیر رکھیندے چج آں۔ ہاں۔ اسی آپ کتاب قانون دیاں، اسی آپ وکیل تے جج آں۔ واہ واہ، واہ واہ، زوردار تاڑیاں۔ زندہ باد۔ اور دوہڑے دے حکم ملک عزیز بجرال صاحب، ساڈے بھائی حمزہ نائچ صاحب کہ تساں تقریباً ساریاں دا سنا سنایا، کافی آوازاں چل رہیا ہے۔ ساڈی اپنی زندگی ہے، سانوں علم ہے، سانوں مشورے دے نہیں کنج ٹرنا ہے۔ ہر قدم تے طاہر کھڑا کاویں، دشمن نوں کر کے رنج ٹرنا ہے۔ اور بجرال صاحب، ساڈا لیول ہی نہیں پچھ لگ بنیے۔ ہاں۔ تیری مرضی ہے ٹر تیں جے ٹرنا ہے۔ اور ساڈے ہتھاں وچ نکا وڈا توں ہویا، توں سانوں سمجھنا ہے ٹرنا ہے۔ واہ واہ، واہ واہ۔ بہت شکریہ۔ اور بھائی جی۔ بھائی، پاک دیدارم ساؤنڈ دے پرپرائٹر بھائی نوید دا حکم، سنگر یاسر نیازی صاحب، انہاں دی نذر میرا اک شعر۔ بسم اللہ، بسم اللہ۔ بھرا بھراواں دے دل دی دھڑکن، بھرا تاں اکھیں دے تارے ہوندن۔ آہا ہا۔ چنگے ماڑے یا سوہنے کوجھے، جنج دے ہوون پیارے ہوندن۔ اور دکھ مصیبت تے بھیڑ بھنڈیاں، جداں وی ویلا اوکھیرا آندا ہے، میں طاہر زندگی the touch کڈھیا، بھرا ہی اصلی سہارے ہوندے۔ اور بھائی حمزہ نائچ صاحب، جداں لگدے بزدل کمینے ہو جاون تاں مگروں مریون دی کائی لوڑ نہیں۔ واہ واہ۔ انجے اپنی غیرت دا گاٹا لہا کے بے مقصد کوہیون دی کائی لوڑ نہیں۔ واہ واہ۔ اے میڈا ایمان ہے کسے ست وپار ہے جیہڑا قدموں تھڑکے حلالی نہیں ہوندا۔ اوئے کل دے نیانے جے سانوں سکھاون تاں مڑ طاہر جیون دی کائی لوڑ نہیں۔ بہت شکریہ۔ اور بھائی لجپال 95 گروپ، سارے گروپ دے حکم تے اک دوہڑا کہ ساڈا طاہر ریکارڈ ہے، اج توڑی ڈاڈھا ٹھاٹھ دا وقت نبھائی رکھیا ہے۔ ساڈا طاہر ریکارڈ ہے، اج توڑی ڈاڈھا ٹھاٹھ دا وقت نبھائی رکھیا ہے۔ بوہے آئے ہوئے ہر اک منگتے نوں چکا خیر دا لازمی پائی رکھیا ہے۔ واہ واہ۔ اور اسی شروع توں ہی شوخ مزاج ہاسے، دھوں نکا نکا روز دکھائی رکھیا ہے۔ اے جیہڑا اج ودا ملک حسن کھاندا ہے، اس انگلیاں نال نچائی رکھیا ہے۔ ہائے ہائے ہائے۔ بہت شکریہ۔ اور بھائی حمزہ نائچ صاحب جناب دا خصوصاً حکم، جناب دے کجھ لگدیاں دی نذر کہ اے زمانے دے ٹھگواں دا سردار سن، کون کیہڑا کتھے کیسے جیسے نہ دس۔ اے توں تاں تے یوں یا کدائیں اور کر، مینوں یہ وہ تے ایسے تے ویسے نہ دس۔ اور مینوں طاہر حلالی تے نسلی سجن، نالے عزت تے شہرت خدا دتی اے۔ او میڈی جتی دی نتھن برابر وی نہیں، مینوں گڈیاں تے رقبے تے پیسے نہ دس۔ بہت شکریہ حمزہ نائچ صاحب جی۔ جی، زندہ باد۔ میں اوپر بس دو دوہڑے پڑھ۔ 092 گروپ۔ اور اک شعر بھائی بلال نیازی صاحب، ہال آف دبئی، جناب دی نذر بھائی حمزہ نائچ صاحب دا حکم، بالکل نواں شعر کہ ڈھنگی چمڑیاں وزن کھڑی ویندن، سدا وس اچ رہنا چاہیدا ہے۔ سدھے بندے دا جیون طاہر محال ہے، اڑ پھس اچ رہنا چاہیدا ہے۔ اور کرے کیوں کوئی مرضی، نہ جی نہ، پچھ دس اچ رہنا چاہیدا ہے۔ بس اپنے آپ اچ مست ہو کے پوری چس اچ رہنا چاہیدا ہے۔ واہ۔ ملک شکیل امان کہ توں طاہر چاہنا ہے میں صرف تیرا سداواں بیلی، دماغ ٹھیک ہے؟ بھائی عزیز، توں طاہر چاہنا ہے میں صرف تیرا سداواں بیلی، دماغ ٹھیک ہے؟ مگروں بن کے میں ٹردا وتاں پچھاواں بیلی، دماغ ٹھیک ہے؟ او توں پیارا ڈھیر ہے، حیا وی بہوں ہے، پر اے نہ سمجھیں غلام تیڈا، جہان سارا میں سٹ کے تینوں بناواں بیلی، دماغ ٹھیک ہے؟ بہت شکریہ۔ اے اج کل صابری صاحب، اے اج کل دے طاہر یاراں، حمزہ نیازی صاحب، ہال آف دبئی، بیلی حد ٹپ ونجن تاں بیلیاں نوں دائرہ کار سکھاونا پوندا ہے۔ واہ واہ۔ تل ونجن جے پگڑیاں پاڑن تے مڑ پیر دباونا پوندا ہے۔ اور ملک صاحب، بالفرض جے ہٹکیاں باز نہ آون، مڑ پیر دباونا پوندا اے۔ کاں جدن جٹھاون گھڑیاں نوں، شیشہ طاہر تکاونا پوندا اے۔ بالکل ٹائم دی قلت، دو شعر آخری، اس توں بعد اجازت۔ ایہہ اج کل دے طاہر یارانے تے سنگتاں، دلاسے تے دھیراں توں ویلے ای ٹھیک آں۔ نہ آون کمان اچ، نہ جان اچ، سیان اچ، جے ڈنگے تیراں توں ویلے ای ٹھیک آں۔ ملک صاحب، ایہہ پنچھی اڈارو تے وکدے پہارو، ایہہ اڈن دی شے ہن تے وکن دا مال اے۔ میں ہتھیں اڈائن تے ویچے وٹائن، جے بے ضمیراں توں ویلے ای ٹھیک آں۔ بالکل آخری شعر، بھائی مشتاق صاحب دا بھرپور حکم اے۔ مرحوم ملک الیاس بجرال، انہاں دی تعزیت اچ بھائی۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ ملک الیاس بجرال صاحب مرحوم دی تعزیت دے حوالے نال اک شعر کہ الیاس دے ٹر گیاں ہر پاسے اکا چک بے رونقی چھا گئی۔ الیاس دے ٹر گیاں ہر پاسے اکا چک بے رونقی چھا گئی۔ اشفاق تے مالک داد دوہاں دا، اکا جگر کلیجہ کھا گئی۔ ملک صاحب، الیاس دے ٹر گیاں ہر پاسے اکا چک بے رونقی چھا گئی۔ اشفاق تے مالک داد دوہاں دا، اکا جگر کلیجہ کھا گئی۔ چس پھٹ گئی میلیاں مجمعیاں دی، دے موت بے موسماں پھا گئی۔ لکا یکدم پھیر مقدراں نوں، رت بخت دی یار وہا گئی۔ بہت شکریہ، والسلام۔